زکات نہیں لائی. دیگر عبادات وچوں کئی عبادت اللہ نے ذکر نہیں کیتا جو محبوب نہ کو کچا. تسا نماز پڑھو میں رب محبت کرے سا, تسا روزے رکھو میں رب محبت کرے سا, تسا حج زکات عبادت میں رب دی کرو میں رب تواڈے نال محبت کرے سا. نا نا مالک نے ارشاد فرمایا حبیب میرے نال پیار تے محبت کرن دی کوئی شرط ہے, او شرط فتبعونی محبوب نہ کل ساچا اے اگر میں رب نال پیار کرن والا حبیب تیرے بوہے تے آون, سبحان اللہ اے تیرے بوہے تے آون میں رب پروردگار دی پاک ذات نے انہاں نال محبت تے پیار کرنے. عزیزان گرامی ہن معلوم تھیا نمازاں ساڈا او ویلے قبول تھی سن, روزے ساڈے او ویلے قبول تھی سن, حج تے زکاتاں ساڈیاں او ویلے قبول تھی سن, دیگر عبادات ساڈی او ویلے قبول تھی سی جڑے ویلے ساڈے سینے دے اندر عشق مصطفیٰ وی ہو سی تے ادب مصطفیٰ. سبحان اللہ او ویلے رب تبارک و تعالی دی پاک بارگاہ وچ ساڈی ہر عبادت وی قبول تھی سی, ساڈی ہر گنی ہوئی ریاضت وی قبول تھی سی. عزیزان گرامی ای آیت مبارکہ دے اندر ایدی تفسیر کریں دیا ہویا علامہ جریج رحمت اللہ تعالی علیہ تفسیر ای رنگ دے اندر بیان کریں. آپ ارشاد فرمائیں قومہ وچوں ایک قوم نے دعویٰ کیتا اسا رب تبارک و تعالی دی پاک ذات نال محبت کرنے تے او سونا رب ساڈے نال بھی پیار دے محبت کریں دے. جڑے ویلے انہاں لوکاں نے دعویٰ کیتا اللہ نے فرمایا فتبعونی, اللہ نے فرمایا لوگوں جے میں رب دی ذات نال تساں پیار کرنے, جے میں رب تبارک و تعالی دی ذات دی تساں رسائی حاصل کرنی ہے والتو کو رسائی ایویں کہنا ملسی. رب فرمائے میرے نبی دے در دے اتے آو, میرے نبی دی تابعداری آگے کرو, میرے نبی دی فرما برداری آگے کرو. اللہ نے فرمایا حبیب دے در دے آو, میرے نبی نے مہر لاوڑی ہے میں رب نے تو قبول. سبحان اللہ نبی دیاں استعظمت شانہ سن کے جدہ جدہ سینہ مدینہ پیا بڑھ دے اونچی آواز نال بولو سبحان اللہ. سبحان اللہ سستی کا مظاہرہ نہ کرو, سستی کا مظاہرہ نہ کرو, ہتھاں کو اٹھا کے بولو سبحان اللہ. اللہ تبارک و تعالی